کیتا انہاں صحابی دی دھی دا حیا کتھے کرنا آئی. ایک دھی آئی ویڑے چ، ایک عبداللہ آئی دیواراں پھلانگ کے ویڑے چ داخل ہوئے تے عبداللہ دی دھی ڈٹھا ہے بابا ابن زیاد دے فوجی تیرے قتل دا ارادہ لے کے ساڈی حویلی چاہ گئے. آدھے اچھا اگر میری حویلی چاہیں تے انہاں نوں موت لے آئیے. ہائے کر سو جڑی تلوار چاہ کے علی امیر دے نال رل کے جنگاں لڑدا ای او تلوار بے نیام کیتی. دھی نو کھڑا کیتا اس دروازے چ، آپ کمرے دی دیوار نال ٹیک لا کے میں اکھاں نال پڑے تلوار ہلیندا انج لگدا ہے ہوا نو تلوار تقسیم پئی کر دی ہے. جس پاسے فوجی یاد ہون یاد ہے دھی ٹردیاں دسیندی آئی. میں آکھیا ای فضائل علی گل یاد رکھیا ہے. بابا سجیوں حملہ پہ کر دینی تلوار چلیندا ہے، بابا کھبیوں حملہ پہ کر دینی تلوار چلیندا ہے. 9 فوجی قتل کیتے، 11 زخمی کیتے. ایک دوجے نو آدھے نو اکھاں تو کچھ نہیں نظر آندا تاویں نو جنگاں لڑنیاں تے تلوار چلاونی علی سکھائیے. اینو قریب جا کے مارن مشکل ہے. 2 کام کرو، ایک دور تو مارو، دوسرا اس دی دھی نو خاموش کراؤ. دیوار دے اتے بیٹھے ہائے کر سکو تا دیوار دے اتے بیٹھے چاچا جی ایک تیر انداز نو اشارہ کیتا نے، اس بے حیا تیر چلائے، تیر عبداللہ دی دھی دی گردنے چ لگا ہے. مرحبا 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 مرحبا، شاباش شاباش. علی آلہ ہونا بڑا اوکھا ہے، علی آلہ بننا بڑا اوکھا ہے. شالا جی نا بیٹا ہاتھ نہ جوڑو، ہاتھ نہ جی آکھاں کوئی بندہ کوئی عزادار میرے اگے ہاتھ نہ بنے، حکم کرو. تیر بچی دی گردنے چ لگا، بچی جھنڈیاں سے رفع کیا ہائے بابا تے آواز خاموش ہو گئی. او دے بعد دوروں تیر مارے نے، زخمی کیتا نے، تلوار مٹی تے ڈھٹھی. عبداللہ جھنیاں اکھاں بند پیاندیاں، فوجی قریب پیاندیاں. یا اچانک عبداللہ نو محسوس ہویا میرا سار کسے جھولی چ پایا. یا حسین یا حسین، میں بالکل ایک وین کرنا ہے، میں صرف ایک وین کرنا ہے اور میں سلام کرن لگا. سار جھولی چ پا کے پیشانی تے لمس محسوس ہویا تے ہولے ہولے آواز آئی عبداللہ تیرا شکریہ میں علی آ گیا. وطن والے تجھے اتنا سونا روئے میں ٹر جاواں تو مجلس تمام نہ فنکاری نہ تصنع نہ بناوٹ نہ بھائی جان سوچ جو تو چوکھا ماتم کرے صرف اس واسطے جو میرے نام تے فرق آوے. ہاں ماتم او نصیب ہوئے جی دی وجہ تو شام دی تھکی تیرے تے راضی ہوئے. عبداللہ تیرا شکریہ تے او سامنے پئیے تیری دھی دی لاش، تیری دھی دے بڑے ارمان علی دی آواز کرنا تے آئی تے آنسو. 1 منٹ ہن موبائل جے بچ پا لے بیٹا، 1 منٹ پا لے ہن مجلس مکن والی ہے. ہو گئے بڑے فوٹو بن گئے، ذرا 1 منٹ میں ویکھ مت تیری بھی ہن جاندی ہوے. چاچا دی علی آکھے تیری دھی شہید ہو گئی، دے بڑے ارمان. عبداللہ رونا ہے، فرمایا دھی دا ارمان نہیں زندہ کرا دے ماں. رو کے آدھے مالک میری دھی صرف شہید نہ ہوئے دا جنازہ کوفہ دیاں گلیاں چ رول جاوے. میں دھی دا ارمان کوئی نہیں، میں تواڈیاں دھیاں دا ارمان. کرنا تیاری میں ایک ہی سطر آکھنی ہے. جیڑی گل اٹھ کے کیتی ہے شرازی صاحب کے بلاؤ دا جواب پڑھن لگا. کیڑی گل درمان دے مالک جدا تساں دھیاں کوفہ بلوائیاں ہیں، مینوں او ویلا یاد ہے ادھی رات لے تساں اعلان کیتا 1 دن دا بچہ باہر نہ ہوئے. ستاریاں دی روشنی مدھم ہوئے، پرندیاں دی پرواز بند ہوئے، ملائک زمین نال نہ ہوئے. یا علی تواڈیاں دھیاں کوفہ آئیاں تساں اعلان کیتا عورتاں بھی کٹھیاں میریاں حویلی چ نہ ہوئن، میری دھیاں بھیڑ کدی نہیں ڈٹھی. علی آدن بے شک میریاں دھیاں پردے دار ہیں. رنے عبداللہ علی دی جھولی چاہدے مولا پھر اپنی دھی نالوں وڈا ارمان دربار چالیا. آئے آئی کھڑیے سے کھلے ہوئے سارے دے والے نہ ہاتھ وچ کڑیاں. ماتم حسین